زہرا دے بابے دے ٹکڑیاں تے۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ، بھاویں فقیر پلیا۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ، بھاویں فقیر پلیا۔ نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ سبحان اللہ، کیا بات۔ اس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ سبحان اللہ۔ اس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ سبحان اللہ۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، پنجے ہستیاں رب نوں پیاریاں نیں۔ بے شک۔ محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، پنجے ہستیاں رب نوں پیاریاں نیں۔ ایہناں پنجاں دی شان وچ پاک آیتاں رب نے وچ قرآن اتاریاں۔ ایہناں پنجاں دی شان وچ پاک آیتاں رب نے وچ قرآن اتاریاں نیں۔ ایہو ہی پنجے مبارک دے وچ آئے۔ محمد، فاطمہ، حسن، حسین، حیدر۔ ایہو ہی پنجے مبارک دے وچ آئے۔ کہیا مرحبا نوریاں ساریاں نے۔ ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ واہ، واہ، واہ۔ ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ کہیا نبی نے اوہدا اے پیار جھوٹا۔ چپ کر کے بیٹھنا، واہ واہ۔ کہیا نبی نے اوہدا اے پیار جھوٹا، رکھدا بغض جو میرے قبیلے دے نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیا نبی نے اوہدا اے پیار جھوٹا، رکھدا بغض جو میرے قبیلے دے نال۔ اہل بیت دے نال پیار کر کے راضی نبی کر لو اس حیلے دے نال۔ مل جاندی اے من دی مراد ہر اک، پنج تن پاک دے ذکر رسیلے دے نال۔ پر جو وی منگے گا ملو ضرور تینوں، پر پنجاں دے منگ وسیلے دے نال۔ جو وی منگے گا ملو ضرور تینوں، پر پنجاں دے منگ وسیلے دے نال۔ آل نبی نال رکھدا حب جیہڑا، خوش بخت اوہ کوثر دا جام چمدا۔ آل نبی نال رکھدا حب جیہڑا، خوش بخت اوہ کوثر دا جام چمدا۔ ہوندا۔ آل نبی نال رکھدا حب جیہڑا، خوش بخت اوہ کوثر دا جام چمدا اے۔ عاشق نبی دا سید دی پاک چوکھٹ سچے دلوں کر کے احترام چمدا اے۔ عاشق نبی دا سید دی پاک چوکھٹ سچے دلوں کر کے احترام چمدا اے۔ بے شک۔ ہوندا رب دا کرم جمیل اس تے، ہتھ سید دے جیہڑا غلام چمدا اے۔ واہ۔ ہوندا رب دا کرم جمیل اس تے، ہتھ سید دے جیہڑا غلام چمدا اے۔ واہ۔ تینوں بڑی میں قیمتی گل دساں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ اچھا۔ نال لے۔ واہ۔ تینوں بڑی میں قیمتی گل دساں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نال، ہائے ہائے، اکو علی دا مل کے در بہہ۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ ہائے، ہائے، ہائے۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ علی اللہ دا، علی اللہ دا، کعبہ وی علی دا۔ بے شک۔ علی اللہ دا، کعبہ وی علی دا اے، کعبہ علی دا آپ طواف کردا۔ علی اللہ دا، کعبہ وی علی دا اے، کعبہ علی دا آپ طواف کردا۔ دتے اللہ نے، بابا جی، دتے اللہ نے علی نوں علم سارے۔ دتے اللہ نے علی نوں علم سارے۔ علی عدل تے علی انصاف کردا اے۔ دتے اللہ نے علی نوں علم سارے، علی عدل تے علی انصاف کردا اے۔ پر علی اللہ دے دشمن نوں نئیں چھڈدا۔ علی اللہ دے دشمن نوں نئیں چھڈدا۔ علی اپنے دشمن نوں معاف کردا اے۔ علی اللہ دے دشمن نوں نئیں چھڈدا۔ علی اپنے دشمن نوں معاف کردا اے۔ ہر دم علی دا ذکر جمیل کر توں، ذکر علی دا دلاں نوں صاف کردا اے۔ ذکر علی دا دلاں نوں صاف کردا اے۔ علی جی۔ آخری رباعی پڑھو۔ بسم اللہ۔ جی۔ جی۔ تریا پھردا سی راہوں کھرا جیہڑا۔ ہاں۔ تریا پھردا سی راہوں کھرا جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا۔ ہاں۔ واہ۔ تریا پھردا سی راہوں کھرا جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا اے۔ ہاں۔ واہ۔ ساری عمر نئیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا۔ ساری عمر نئیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا اے۔ ساری عمر نئیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا اے۔ بے ادب گستاخ نامراد ہے سی۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ واہ۔ پر لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی۔ فیر ایہی شعر پڑھو۔ واہ، واہ۔ تریا پھردا سی راہوں کھرا جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا اے۔ تریا پھردا سی راہوں کھرا جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا اے۔ ساری عمر نئیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا اے۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔